نہ سمجھو جو اسا مولوی کو بیٹھا دے دوں تے مولوی اسا کو بیٹھا دے دے خدا دی قسم جی میں تو میں ایک بے کو بیٹھا دے دوں حسنائن دا نانا پا ساری کو دے دا بیٹھا تے جدہ سونے نبی سی نگاہ ہو سے اپنے اتے رب دی رحمتی تا بے بہا ہو سے تے میں تو آدھے سامنے آیت پاک تلاوت کی تیم تو ہاں میرا ساتھ دے ہونے قبلہ جی میں گرمی تو ہاں بیٹھو جی میں بیٹھا جرا اچھا بیٹھا ہوئے ہوں کو تھوک زیادی لگ دیئے تو ہاں سبحان اللہ کرے سوتا انشاءاللہ امام حسین دے ذکر دے سب کے اللہ سی چھام بھی بنا دے سے تے ہوا بھی چلا دے سے نبی سونے دے رنگے ہوئے تیارے میں آیت دا ترجمہ کرا سی والآخری بندے تک سبحان اللہ زوردار پوچھا سی عرش والا رب فرمین دے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب مالک الملک مولا فرمین دے جنہیں دا امتحان لا جواب ہو گئے جنہیں دا صبر لا جواب ہو گئے انہیں کتے رب کنو اجروی بے حساب ہوں گے جتنی وڈا امتحان ہوں گے اتنی بلندی دے والا لا رب رحمان ہوں گے وہ مسلمانوں آج جو دھوپ وچ بیٹھو حسین حسین بیٹھے کریں گو حسین دے ذکر ٹھر ٹھر سبحان اللہ دے نعرے بیٹھے مریں گو حسین دا شان بھی بلند میرے امام دا امتحان بلند مسلمان آج جہان دے وچ دیکھو تو قسم دے سخی ہوں گے ایک او سخی جڑا بنو روٹی کھویں دے یا پانی چا پی لیں دے کئی سخی کپڑے گھن تے پیا دیں دے کئی ایجھا سخی تو 4 روپے جیب چپا چھوڑیں دے یا روڑے او سخی جیڑا مال لٹویں دے صدقے ونجام دا حسین او سخی جیڑا مال لٹویں دا پہ مال لٹویں دا تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان امام علی